تازہ ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ ستے جاگن ہے جمیل صاحب مولانا ضیاء الحق صاحب خاص کلام شروع کی تھا میں لوگوں کی اکھیاں کھل دی آئی ہیں جناب قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی قدر نبی دا اللہ جانے تیا جانے صحابی ہاں قدر نبی دا اللہ جانے تیا جانے صحابی تے قدر پھلان دا بل بل جانے صاف دماغ والی قدر پھلان دا گرج کی جانے مردے کھامن والی تے میرے آقا نے فرمایا کر لو خدمت مادی جے تو کعبہ تکنا ہووے تے تک لے صورت مادی ہاں جے تو کعبہ تکنا ہووے تے تک لے صورت مادی تے باپ ٹرے سر ننگا ہندا ویر ٹرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے تے کلا چھڑ کے ٹر گئے سجن کر کے بے پروایاں مدتاں ہویاں سکھ دیاں کڑیاں پھر نہ مڑ کے آیا تلے او یار حوالے رب دے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی جس دن